انشاءاللہ میں دعوت دیاں گا خطاب واسطے آئے ہوئے معزز مہمان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ اللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ آواز کھولو۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ آواز تھوڑی باریک کر کے اونچی کرو، آواز کھولو۔ آج دا عظیم و شان بے مثال پروگرام مسجد انتظامیہ نمازی جماعتی جن جن بھائیوں نے جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ خطیب اسلام فضیلت الشیخ قاری محمد عدنان ناطق صاحب حافظہ اللہ تعالی اور محترم بھائی فضیلت الشیخ مولانا محمد سعید ضیاء صاحب حافظہ اللہ تعالی، مسجد انتظامیہ جماعتی نمازی طلباء، اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ محترم مولانا قاری محمد اعجاز صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما نے، علاقہ بھر دے معزز علماء شیخ عبد الرحمن صاحب اور میرے تو قبل خطیب اسلام حافظ محمد زکریا یزدانی صاحب حافظہ اللہ تعالی خطاب فرما رہے ہیں۔ منٹاں والی گفتگو ہے، ادھر میری طرف خود توجہ فرماؤ۔ فیس بک اخبار دیاں اکثر خبراں جھوٹیاں ہوندیاں،
کوئی بھاویں سچی ہوئے نہیں تے جھوٹ۔ خدا دی قسم قرآن پڑھیا کرو سنیا کرو، نبی پاک دی حدیث پڑھیا کرو سنیا کرو۔ قرآن اور حدیث اندر جیڑیاں بھی خبراں بیان ہوئیاں نے ساریاں ہی خبراں سچیاں۔ قرآن پاک دی کوئی خبر یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان چوں جڑی مستقبل دی خبر بذریعہ وحی آپ نے بیان کیتی ہے، کوئی بھی خبر غلط ہو سکتی۔ قرآن بھی حق اور سچ ہے تے نبی پاک دی زبان چوں نکلیاں ہوئیاں باتاں بھی حق اور سچ۔ قرآن بھی وحی ہے تے نبی پاک دی حدیث بھی وحی ہے۔ قرآن حق اور سچ، نبی پاک دی باتاں بھی حق اور سچ۔ دلیل کی ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما، پتر بھی صحابی باپ بھی صحابی۔ تھوڑی توجہ میری طرف ہے، اگوڈے چھٹو حضرات ادھر میری طرف دیکھو۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں باتاں لکھیا کر دے، باتاں لکھیا کر دے، نوٹ کریا کر دے۔ قریشیاں کہا نبی پاک کدے کیڑے موڑ چندے نے کدے کیڑے موڑ چندے نے، ہر گل ہی لکھ لیں دی اور نہ لکھیا کرو۔ سیدنا عبداللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لائے، آگے ساریاں گلاں سنائیاں۔ آپ فرماندے نے اکتب یا عبداللہ، عبداللہ میری ہر بات لکھیا کر، مینو قسم ہے رب ذوالجلال دی جن دے قبضہ قدرت اندر میری جان ہے۔ آقا فرماندے نے میری زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ بھی جاری نہیں ہوندا۔ حضور فرماندے نے جو میری زبان تے الفاظ جاری ہوندے نے حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ قرآن بھی حق اور سچ تے نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ۔ قرآن پاک دیاں خبراں بھی سچیاں تے نبی پاک دیاں خبراں بھی۔ حضرات میری طرف ایکھنا غور کرنا، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی۔ قرآن پاک اندر ایک خبر بیان ہوئی ہے، مثال دے طور تے تبت یدا ابی لہب وتب، اے خبر بیان ہو رہی، ابو لہب تباہ و برباد ہو گیا، ان دی دولت نے انہوں کوئی فائدہ نہیں دیتا، ان دی بیوی دے گلے اندر مونج دی رسی، ابو لہب بھی جہنمی ان دی بیوی بھی جہنمی۔ ہن تسی ایمانداری نہ دسو اے جڑی خبر قرآن نے بیان کیتی یہ پوری ہوئی کہ نہیں؟ قرآن اندر انا اعطیناک الکوثر فصلی لربک ونحر، اگے خبر بیان ہو رہی ہے انا شأنیک هو الابتر، نبی پاک دے دشمن بے نام و نشان تے تم کٹے۔ اے جڑی خبر بیان ہو رہی ہے پوری ہوئی کہ نہیں؟ سڑ جائے زبان اس ظالم نکارے دی، کر دے توہین جیڑا احمد پیارے دی، لکھ لعنت ہوندے تے رب جبارے دی، ٹوئی نہ ملسی جگوں اوترا ای جاونا، انا شأنیک هو الابتر۔ جڑی خبر بیان ہوئی بولو پوری ہوئی کہ نہیں؟ ادھر میری طرف ایکھیا جے اے قرآن جے، اللہ پاک فرماندے نے اے میرے محبوب جی، نبی پاک دے سینے تے رب العالمین نے
ایک داستان دا تذکرہ ادھر میری طرف دیکھو، توجہ فرماؤ۔ قرآن دا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ سورہ یوسف دیاں 111 آیات نے اللہ پاک نے پورا واقعہ سورہ حضرت یوسف علیہ السلام دا سورہ یوسف دی شکل اندر آمینہ دے لال دے سینے تے نازل کر کے بذریعہ وحی اللہ پاک فرماندے ہیں سونےو ایک بہترین توانو اسا قصہ سنانے ہاں، وحی دے ذریعے بہترین قصہ سنانے ہاں۔ اس قصے نو سنن تو پہلا تساں غافل سو، بے خبر سو، تساں نہیں سو جان دے، اللہ پاک نے اے خبر نبی پاک دے سینے تے بیان کی تھی۔ حضرات میری طرف دیکھو، خدا دی قسم جڑیاں خبراں رب بیان کرے او بھی سچیاں نے، تے جڑی خبر آمینہ دے لال بیان کرن او خبراں بھی۔ مکے والا کہا سی سونے ہو جے تسی رب دے سچے نبی ہو پھر دسو سیدنا یوسف علیہ السلام تے یوسف دے پراواں دا کیا معاملہ سی؟ کنان تو مصر کیویں گئے؟ اللہ پاک نے 111 آیات نازل کر کے کٹھا ترتیب سے سارا واقعہ نازل کر کے اینڈ تے کہا سونے ہو اے محبوب جی اے غیب دیاں خبراں نے جڑیاں بذریعہ وہی اسی تواڈے سینے تے نازل کر رہے ہیں۔ یہودیاں گل سنی تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ نبی پاک دی کولو سورہ یوسف سن کے آندے نے اے نبی او قصے بیان کردہ ہے جڑے توراتو انجیل اندر موجود نے، دیگر اور بھی قرآن پاک اندر بڑیاں خبراں نے۔ قرآن اندر ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین۔ نبی پاک دا کوئی بیٹا جوان نہیں ہوئے گا۔ آپ دے 3 بیٹے تینے بچپن اندر فوت ہو گئے۔ حضرات محدثین آندے نے جدو بچے جوان ہو جانا لوگ آندے نے اے اپنے ابے ورگا ہے کہہ دیندے نے نا۔ آپ دے بچے بچپن جو فوت ہو گئے چونکہ آپ نبی آخری نبی سن، حضور دے بعد جھوٹے کذاب لانتی جہنمی آ سکتے نے، کوئی سچا نبی آ سکتا نہیں۔ اللہ پاک نے بچپن اندر ہی بیٹے دے کے بلا لے کی مانی کہ میرے محبوب جیسا اللہ پاک فرماندے نے میں بنایا ہی نہیں، آونا ہی نہیں، کل نو لوگ اے نہ کہن اے جڑا جا رہے ہیں نا اے محمد پاک ورگا صلی اللہ علیہ وسلم۔ حضور ورگا رب نے دنیا تے اور کوئی بنایا۔ ذرا سپیکر نا بیس ایکو کٹ کرو، میں نے سپیکر مزہ نہیں دے رہے ہیں، سیٹ کرو اللہ توڑے ساؤنڈ جی برتاں پائے، شور کٹ ہوئے، سادی جی آواز ہوئے، سپیکر دا ہی زور لگے، اس سونے دا کی فائدہ جڑا کنہ نو کھائے۔ انہوں ذرا صحیح کرو، جے دعاواں لینا چاہتے ہو تو ذرا بہتر کرو۔ اللہ پاک توڑے ساؤنڈ نو بابرکت بڑھائے، توڑے رزق مال اندر برکت دے، ہر کم اندر جدو دل لگا کے بندہ محنت کرے تے بعد چ اللہ پاک عزت دیندہ ہے۔ ادھر میری طرف ایکنا توجہ فرمانا، میں گزارش کر رہا ہوں قرآن پاک دیاں خبراں بھی سچیاں تے نبی پاک دی زبان چو جنیاں خبراں نکلیاں او بھی سچیاں۔ اگر صرف میں قرآن پاک دیاں خبراں بیان کراں کافی بات دور چلی جائے گی، میں بس اشارہ کر دیتا ہے، انشاءاللہ بات سمجھ آ رہی ہے۔ ہن ادھر میری طرف دیکھنا، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی۔ دلیل کی ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ
ما ضل صاحبكم بما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ پاک قسمہ چوک چوک کے فرما رہے نے کہ میرا محبوب صراط مستقیم تے وے، ہدایت جنت دے رستے تے وے۔ اللہ پاک نے قسمہ چوک چوک کے فرمایا ہے میرا محبوب ہدایت اور جنت دے رستے تے۔ وما ينطق عن الهوى، نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے، دل دماغ دی تمنا با مطابق نہیں بول دے۔ اِنَّ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ جدوں بھی حضور بول دینے اللہ پاک دے آرڈر اور وحی نال بول دینے۔ اور سنیا جے قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، قرآن بھی حق اور سچے، نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے دلیل کیے۔ ادھر میری طرف دیکھیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بدریہ وحی ایک خبر بیان کیتی ہے۔ صحیح البخاری آقا فرماندے نے علی رضی اللہ تعالیٰ نو اینج کر چند ساتھی نال للہ، سادی آواز کھولو، بیس ایکو سب کوئی بند کر دیو، سادی آواز کھولو ذرا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر فرماندے نے علی جی اینج کرو مکے نو جاندیاں رستے اندر ایک جگہ جندہ نام روضہ خاک ہے، اوتھے پہنچ جا، ایک تینوں بی بی ملے گی، اس بی بی نے پردہ کیتا ہونا ہے، عورت نے پردہ کیتا ہونا ہے، اونٹ تے سوار ہوئے گی۔ نبی پاک فرماندے نے اس بی بی کول تانوں ایک رکا تے خط ملے گا، جاؤ رکا لے کے آؤ، خط لے کے آؤ۔ سیدنا علی آکھو رضی اللہ، بولو ذرا رضی اللہ، رضی اللہ تعالیٰ نو مدینیوں نکل پیندے نے، چند ساتھی نال تیز رفتار گھوڑے دوڑائے تے چل دیاں روضہ خاک تے پہنچ جاندے نے۔ اتھے انتظار کردے پہ ایک بی بی کچھ دیر بعد جڑیاں نشانیاں نبی پاک نے دسیاں نے، ایک بی بی آئی پردہ کیتا ہے، اونٹ دے اوپر بیٹھی ہے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ نو دیگر نبی پاک دے ساتھی اسے بی بی دے کول گئے، آندے نے بی بی تیرے کو لے کر رکا تے خط لیٹر ہے جیڑی مدینیوں مکے نو لے کے جا رہی ہیں، اور رکا تے خط لیٹر کتھے، رکا سانوں دے دے۔ بی بی آندی ہے نبی پاک دیو یارو میرے کل کوئی رکا تے خط کوئی نہیں، میرے کل کوئی لیٹر تے رکا کوئی نہیں، تو انہوں غلط فہمی ہو گئی ہے۔ سیدنا علی پاک فرماندے نے بی بی سانو غلط فہمی نہیں ہوئی، ساڑھے مرشد پاک نے فرمایا ہے کہ بی بی کو رکا تے خط ملے گا، تے ساڑھے مرشد دی کوئی بھی بات غلط ہو سکتی، بولو ساڑھا ایمان ہے، آگ پانی ایک ہو سکتا ہے، زمین پاہمیں پھٹ جائے، آسمان گر جائے، خدا دی قسم نبی پاک جڑی گل فرما دین او کدی بھی غلط ہو سکتی، بولو کدی بھی بات غلط ہو سکتی، او بات کدی بھی غلط نہیں ہو سکتی۔ یہ ساڑھا ایمان اعتقاد اور یقین ہے۔ تے بی بی آندی ہے تو انہوں غلط فہمی، میرے کل کوئی رکا نہیں، سامان دی تلاشی لئی گئی، حضرات کوئی رکا تے خط نہیں ملیا۔ بی بی آندی ہے نبی پاک دیو یارو مینوں جان دیو، رستہ چھوڑ دیو، کوئی رکا تے خط کوئی نہیں۔ سیدنا علی پاک نے تلوار نے آم چوں بار کٹ لئی، تلوار بار کٹ کے آندے نے بی بی تو جھوٹی، سارا جگ جھوٹا ہو سکتا ہے، جگاں دے پیر نے جیڑی گل فرما دیتی ہے او بات کدی بھی غلط نہیں ہو سکتی۔ ساڑھے مرشد پاک دیاں باتاں کدی غلط نہیں ہو سکتیاں۔ آپ ہی رکا دے دے،
اگر تو رکا نہ دیویں گی خدا دی قسم تیرے کپڑے اتار کے تلاشی لینی پئی، اسی تیرے کپڑے اتار کے تلاشی لواں گے۔ کیوں؟ ساڈے نبی دی زبان چون نکلن والے الفاظ کدی بھی غلط ہو سکدے۔ بی بی نے صحابہ دا ایمان ویکھے ہے، نبی پاک دی زبان تے پختہ یقین ایمان ویکھ کے آندی ہے نبی دیو یارو تو انو اپنے مرشد دی زبان تے اتنا یقین ہے۔ فرمایا ہاں نبی پاک دیاں باتاں انجنے جویں قرآن دیاں ایتاں نے، سبحان اللہ، نہ قرآن دیاں بات ایتاں دے اندر شک ہے، نہ نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے۔ بی بی نے جدوں صحابہ دا ایمان ویکھے ہیں حیران ہو جاندی ہے، آندی اچھا نبی دیو یارو پرے منہ کرو۔ صحابہ نے ادھر منہ پھیریا، بی بی نے برخا لایا، گوت کھولی، سردیاں مینڈیاں تے بال کھولے، وچوں رکا تے خط کٹ کے حضرت علی پاک دے ہاتھ اندر دے کے آندی ہے، علی جی اے رکا للو، اج تواڈا ایمان ویکھ کے میں حیران ہو گئیاں تے رکا دین تے مجبور ہو گئیاں۔ حضرات میری طرف ویکھنا، علی پاک فرماندے نے بی بی ساڈا مرشد وحی دے بغیر نہیں بولدا، جویں قرآن دیاں ایتاں نے اونج نبی پاک دیاں باتاں نے۔ صحابہ دے پختہ ایمان اور یقین دی وجہ نال خدا دی قسم بی بی نو بل مجبور ہو کے اینو مجبور ہو کے گت تے سر دے بالاں وچوں رکا کڈ کے دینا پیا۔ پھر میں نو کہنا پوے گا سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ بی بی آج حیران ہو گئی ہے کہ صحابہ نو حضور دی زبان تے کتنا یقین اعتماد ہے۔ ابو جال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا، آندہ کوئی نویں تازی، آپ فرماندے نے نویں تازی ہے میرے کول، آج رات میں نو رب نے بلایا ہے تے میں بیت المقدس ستے آسمان جنت دی سیر کر کے آیا۔ تے ابو جال آندہ ہے اسی تے اگے نہیں مان دے ساں، 1.5-2 مہینے دا سفر راتوں رات کیویں ایک گپ پہ اسی نہیں مان دے۔ حضور فرماندے نے تیری مرضی نہیں ماندا لیکن مینوں میرے رب نے بلایا ہے۔ جدو حضور نے اے خبر بیان کی تھی ایمانداری نہ دسو اے خبر سچی ایسی کہ نہیں؟ ابو جال نے انکار کر دیتا ہے۔ حضرات آندہ میں 2-3 اور چودھری بلاواں تے تسی انہاں سامنے گل کرو گے؟ آقا فرما دے نے مسجد سپیکر کوئی نہیں یار او لگا لو، او مینوں دے دیو ذرا، اے نہیں سپیکر وارج، اے تے ترن نہیں دے رہے مینوں گفتگو نہیں کرن دے رہے۔ حضرات ہیں جی بس ویسے ہی وہ کہہ رہے ہیں جی ویسے کرو، انشاءاللہ آپ ویسے ہی کر لینے ہیں۔ اے ذرا میں ذرا دور ہو کے گفتگو کراں تے مینوں سکون آ رہا ہے گل کردا، جدوں ان دے قریب ہو جاؤ یہ بالکل جام کر جاندا ہے۔ وہ جویں پرانے زمانے دا کوئی سائیکل ہوئے جڑا چین نو کوئی تیل شیل ہی نہ لگیا ہوئے تے انہوں کتھوں ترنا ہے جی، یہ گاں ترے گا سانو ترے گا تے کوئی گل بات سمجھاواں گے۔ حضرات سپیکر اچھا ہوئے گفتگو کرن والے نو پریشانی نہ دے پھر بندہ آسانی نال مسئلہ سمجھاندا ہے۔ ہن ان دی ٹینشن ان دی پریشانی دی وجہ نال میں کوئی مسئلہ ہی نہیں سمجھا سکنا، کی فائدہ ہے ایسے سپیکر دا۔ میں کافی دفعہ درخواست کی تھی لیکن چلان والا پائی یا تو انجان ہے یا انہوں پتہ ہی نہیں کہ انہوں چلانا کیویں ہے۔ ادھر میری طرف دیکھنا توجہ فرمانا، ایک گلے نو تنگ کر رہا ہے، گفتگو کرن نہیں دے رہا، آسانی نال گفتگو کرن دے گا تو کوئی میں 4 گزارشات کرنی ہے نہیں۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے جنہیں مرضی چودھری بلا لے تے میں انہاں چودھریاں سامنے بھی ایک گل کرانگا۔ 2-4 چودھری آئے تے آ کے ابو جہل آندا ہن دسو تسی رات کتھے گئے سی؟ آپ فرماندے میں بیت اللہ تم بیت المقدس ستے آسمان جنت دی سیر کر کے آیا۔ حضرات انہاں چودھریاں شور شرابہ کر دیتا آندے نے اسی نہیں ماندے۔ ابو جہل ایتھوں نکلیا، حضرت ابو بکر صدیق آکھو رسی اللہ، پھر بولو رسی اللہ،
رضی اللہ تعالی عنہ دے کول چلا گیا، جا کے آندا ابو بکر جی کوئی بندہ اے گل کرے میں بیت اللہ تو بیت المقدس گیا، مہینے ڈوڑھ مہینے دا سفر، راتوں رات واپسی آ گیا، گل منن والی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے گل تے نہیں منن والی، کیونکہ مہینے ڈیڑھ دا سفر ہے اتنا لمبا، تے راتوں رات ایک رات وہ بھی تھوڑے ٹائم اندر، پر تینوں کنے کیا ہے؟ ابو جہل آندا تہاڈا نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیندہ کلمہ پڑھیا جے او حضور اے گل فرما رہے نے، تے سیدنا ابو بکر صدیق دا ایمان ویکھیا جے، پتہ کی فرماندے نے؟ اوے ابو جہل جے کوئی ہور بندہ گل کرے پھر گل سوچن والی نہ منن والی، جے نبی پاک اے گل کر دین پھر سوچن دا موقع بھی، تے جے بندہ نبی پاک دی بات تے سوچے تبصرہ کرے پھر ایمان رہندا۔ فرمایا خدا دی قسم جے گل حضور نے کہی ہے ابو جہل تو من نہ من، ابو بکر صدیق دا ایمان ہے، آقا ضرور بیت المقدس گئے، جنت دی سیر کر کے آئے، کیوں؟ او نبی جدوں بولدا ہے آپ دی زبان وچوں نکلن والا کوئی بھی حرف اور لفظ غلط ہو سکدا، آپ دیاں باتاں کدی بھی جھوٹ ہو سکدیاں نہیں۔ اے جی ابو بکر صدیق دا ایمان ابو جہل کو سنے ہیں کہ تواڈے نبی انج فرما رہے نے، اوتھے ہی تصدیق کر دیتی، فرمایا سارے کائنات دے لوکاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے، جے میرے حضور نے یہ گل کہہ دیتی ہے تے کدی بھی غلط ہو سکدی، بولو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ پاک فرماندے نے لوگو ہدایت چاہندے ہو انجے ایمان لے آؤ جویں نبی پاک دے یار ایمان لے کے آئے نے۔ آقا دی زبان تے کیویں پختہ ایمان پختہ یقین، توجہ ہے میری طرف، ادھر میری طرف ویکھیا جے، پختہ ایمان اور یقین، خدا دی قسم نبی پاک دی زبان چو جڑیاں گلاں نکل جان او کدی بھی غلط ہو سکدیاں، بولو بولو میرے تیرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے جن دا نام ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ، جنگل بیابانے بیمار ہو جاندے نے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے، حضرت ابو ذر بیمار نے تے بیوی کول بیٹھی ہے، بیوی منظر دیکھ کے رون لگ پئی، روئی جاندی ہے، ابو ذر نو ہوش آئی پوچھیا نہیں کرما والی ہے کیوں رونی ہے، گل کی ہے؟ بیوی رو کے آندی ابو ذر کافی دور مدینے ہو ایک بستی اندر ڈیرا لا کے بیٹھے ہیں، جنگل بیابان ہے، میں نو ڈر لگ رہے ہیں اگر تو ایسے بیماری نال فوت ہو گیا تیرا جنازہ کون پڑے گا، کفن و دفن دا انتظام کون کرے گا، عورت ذات کلیاں، اے گل سوچ کے ڈر کے روئی جانیاں۔ وے ابو ذر اللہ پاک تینو تندرستی دے وے، باقی ساری زندگی اسا مدینے شہر اندر گزار دیاں گے۔ بیوی نے رو کے گل کی تھی، ادھر میری طرف دیکھو، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی نے فرماندے نے کرما والی ہے نہ پریشان نہ ہو، ایتھے میں تینوں نبی پاک دی ایک حدیث سناواں، ذرا کہو سبحان اللہ۔ خامد اپنی بیوی نو کہہ رہے ہیں رون والی پریشان ہون والی گل نہیں، حوصلہ کر، میں تینوں جگاں دے پیر دی حدیث سناواں، سبحان اللہ۔ اسی بھی کدے گھر دے اندر اپنی بہن بیٹی امی یا اپنی بیوی نو کوئی نبی پاک دی حدیث سنائیے کدے بیٹھ گیا؟ کیا کرما لیے جھٹ دے چلے دی جان، سارا دن کھان پکان تے آج رہی تھے میرے کول بے، میں تینوں کوئی 4 ایتاں قرآن دیاں سناواں، کوئی 2 نبی پاک دیاں حدیثاں سناواں۔ ساڑھے تے پنڈاں دا ماحول ہے،
ਵਿਚਕਾਰ ਹੁੱਕਾ ਪਿਆ, ਇੱਕ ਸੂਟਾ ਉਹ ਮਾਰ ਦੀਏ, ਇੱਕ ਸੂਟਾ ਇਹ ਮਾਰਦਾ। ਕਿਉਂ ਤਾਇਆ ਇੰਜ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ? ਇਵੇਂ ਹੁੰਦਾ, ਤਾਇਆ ਜੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਇੰਜ ਹੀ ਹੁੰਦਾ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ टीवी लगे है रिमोट मियाँ पकड़दा कदे बीवी पकड़दी है, रल मिल के मुकाबले अंदर टेशन ही भजाई जाते हैं। कोई किस्मतां वाला होएगा जड़ा कहंदा होएगा करमा लिए इत्थे बह जा मैं तैनूं नबी पाक दी हदीस सुनावां। बीवी नूं आंदा तैनूं आइसक्रीम खुआवां, दही भल्ले खुआवां, समोसे जिन्ने मर्जी खा, कोई माल्टे फेरी वाला तो सुक्का ना जाए, खाई जा जो दिल करता है। और जिन्ना मर्जी खाए, लेकिन कदे ये भी पूछ लिया कर कोई नमाज भी पढ़ी है कि नहीं। सही अल बुखारी है, खुदा दी कसम मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा फजर दी नमाज नहीं पढ़ता शैतान उनके कन्ना दे अंदर पेशाब करता है। ए मेरे उलमा बैठे ने पूछ लो, इत्थे शैतान थक गया पेशाब कर करके, कई अजे भी फजर नहीं पढ़ते। और खुदा दी कसम मैं जिम्मेदारी नाल गल कर रहा, मैं कोई गप्पां पैदल खबरां छड्डन नहीं आया। सवेरे मुँह दिन चढ़े बूथा चुक के उठ पिया, सिगरट मूँह च इंज ही दातरी बड़ी, पट्ठे लैन चला गया, मज्जां तो दुध चोई जाता है, गोए ते भोसियां दे अंदर तुरया फिरदा है, पट्ठे ले आए दोपहर नूं खा लिया, फिर पट्ठे पा ले शाम नूं खा लिया, इंज ही लिबड़िया तिबड़िया बिस्तर भर गया। ये बंदा है जानवर है, केड़ी बला है, केड़ी मखलूक है। मुसलमानां ते काफरां दे दरमियान फर्क नमाज दा। ते जिन्हां कदे चखी नहीं, अम्मा बेनमाज, अब्बा बेनमाज, पुत्र सारा टब्बर बेनमाज, ते फिर तुसी कहो मुसलमानां दा घर है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जैसी कोको वैसी कोको के बच्चे। जे अब्बा जुआ खेलदा है, ताश खेलदा है, शराबां पींदा है, बेनमाज है, पुत्र केड़े तहज्जुद गुजार होणगे, उन्हां प्यो नालों एक कदम अगे वधना है, घटना कोई नहीं। औलाद दे सामने इतने इतने बड़े गुनाह करना है, शर्म नहीं आउंदी। जे अम्मी बेनमाज है, मैनूं दसो धीआं तहज्जुद पढ़न गईयां? खुदारा खुद भी जहन्नम तू बचो, अपने बच्चियां नू जहन्नम तू बचाओ। ए जितना मजमा बैठा है, मैं बावां नहीं खड़ियां करांदा, सिर्फ सोचिया जे कितने ऐसे लोग ने खुदा दी कसम जिन्ना एं जो कुरान खोल के मुद्दतां गुजर गईयां, कुरान पाक दी एक सूरत दी तलावत नहीं की। चलो सूरत दूर है, कुरान पाक दी एक आयत है जो तू वेख के नहीं पढ़ी, कुरान पाक नू हाथ च पकड़ के। मस्जिद बावुजू मैं बैठा, जे तुसी भी बावुजू हो, गिनती शुरू कर दिए, लैना लग जाणगियां। कोई चंद लोग लभणगे जिहड़े कहणगे असीं रोज़ियां च पढ़िया सी। इन्ना लिल्लाहि व इन्ना, सिर्फ उलमा दा काम है कुरान पढ़ना या बच्चियां दा काम है, तुहाडी कोई ड्यूटी नहीं। खुदारा कुछ फिक्र करो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जड़ा फजर दी नमाज पढ़ लेंदा है, खुदा दी कसम अल्लाह पाक दी हिफाजत और जिम्मेदारी अंदर आ जांदा है। जड़ा फजर पढ़ लेंदा है उन्हें सुबह दा आगाज बड़ा बाबरकत कीता है। जड़ा फजर नहीं पढ़ता उन्हें सुस्ती कहली बेबरकती दे नाल सुबह दा आगाज कीता है। अहद करो इंशाअल्लाह 5 पूरियां पढ़ांगे, कह दो इंशाअल्लाह। अब मेरे उलमा बैठे ने, खुदा दी कसम जड़ा फजर और इशा नहीं पढ़ता, हुजूर फरमाते ने वो मुनाफिक बंदा है, ते जड़ा पूरियां 5 नहीं पढ़ता वो हाजी है। दसो मैनू, जड़ा 2 ना पढ़े मुनाफिक है, ते जड़ा 5 ना पढ़े पंजाबी च की कहोगे, मुनाफिकां दा प्यो ही होएगा, घट ते नहीं। एक मैनू आंदा मौलाना 8 साल हो गए मुंडे की शादी की है, 8 साल जी साड़ी नूह आई है ना, नमाज रोज़ा तो दूर की गल, उन्हें 8 साल कदे ईद की नमाज भी नहीं पढ़ी। अस्तगफिरुल्लाह। दसो तुसी मैनू दसो, मुसलमान ने कुरान आंदा फसौफ यलकौना गय्या, सूरह मरियम जे, जड़ा बंदा नमाज नहीं पढ़ता गई वादी अंदर जाएगा। हाफिज इब्ने कसीर आंदे ने
2 اونٹ یا 1 اونٹ دے برابر وزنی پتھر جہنم دے کنارے تو گرا دیتا گیا۔ حضرات 50 سال تک وہ پتھر گردا رہا، پھر جا کے اس جہنم دی تہ تے وادی دے نیچے پہنچیا، اتنی ڈونگی تے گہری وادی اندر اللہ پاک بے نماز بندے نو داخل کرے گا۔ قرآن آندہ جنتی جہنمیاں کل سوال کرنگے جہنم اندر کمیں پہنچے، وہ کہنگے قالوا لم نک من المصلین۔ اے علماء بیٹھے نے، خدا دی قسم قرآن جے جہنمی کہنگے اسی نماز نہیں سا پڑھ دے تد جہنم اندر گیا۔ اجے کوئی شک ہے کدوں پڑھنی؟ اللہ کرے ساڑھے بچے، ساڑھے رشتہ دار، ساڑھیاں خواتین، ماما بہنہ بیٹیاں ساریاں نمازی بن جان۔ آمین کہو۔ میں عرض کر رہا ہوں حضرات، خاوند اپنی بیوی نو آندہ کرما والیے، ایتھے میں تینوں نبی پاک دی حدیث سناواں۔ سبحان اللہ کو شیر پنجاب دا نام سنیا جے مولانا منظور صاحب، ہاں ویکھیا بھی ماشاءاللہ، انہاں دا ایک کلپ انہاں تقریر کیا، بڑی گل وائرل ہوئی ہے کہ نبی پاک فرماندے نے خوشبو نال مینوں بڑا پیار، اپنیاں بیویاں نال بڑا پیار، تے نماز اکھاں دی ٹھنڈک کے حدیث سنا کے نا آندے نے او خوشبوواں لان والے ہو، اپنیاں بیویاں نہ پیار کرن والے ہو، نماز تواڈے پیو پڑھنی۔ یہ شیر پنجاب نے کہا، میں نہیں کہا، ناراض نہیں ہونا، انہوں نے کہا بیویاں نہ پیار کر دیو، خوشبوواں لاندے ہو، نماز ابے پڑھنی ہے، نماز کنے پڑھنی ہے دسو؟ اللہ کرے ابا بھی پڑھن لگ جائے، اماں بھی پڑھن لگ جائے۔ اوہ اللہ جاندہ خدا دی قسم کئیاں دی چٹی داڑھی ہوگی، یہ اجے بھی نماز نہیں پڑھ دے، میں حلفن قسم چوک کے گل کر رہے ہیں، کئیاں نہ ملاقات ہوئی یار، قبر سیانے آندے نے یہ دیاں قبر چ لتاں بہت ہی ہنڈا لیے، تھوڑی رہ گئی، اجے بھی نماز نہیں پڑھنی تے کدوں پڑھنی؟ اللہ کرے کو ساڑھے دل اندر آخرت دی فکر پیدا ہو جائے۔ سب نالو پہلے میدان معاشر اندر نماز دے متعلق سوال ہونا ہے، پتہ ہے نا تو ان مسئلے دا، اتھے یہ نہیں پوچھیا جانا مولوی صاحب نو ہار پائے کہ نہیں پائے، دیگاں چڑھائیاں کہ نہیں چڑھائیاں، نعرے مارے کہ نہیں مارے، اشتہار چھپائے، یہ نہیں پوچھیا جانا، اے پوچھیا جانا ہے جلسہ کران والے ہو نماز بھی پڑھ دے سو کہ نہیں؟ جنہ آج مغرب پڑھی ہے ذرا اونچی کہو سبحان اللہ، جنہ عشاء پڑھی ہے بان چوک کے اونچی کہو سبحان اللہ، جنہ پنجے پڑھیاں نے اونچی کہو سبحان اللہ، تے جنہ فجر نہیں پڑھنی ہو بھی کہو سبحان اللہ۔ انشاءاللہ پڑھنی، میں پنجابی کہہ رہے ہیں، کوئی بولی تھی نہیں نا، انشاءاللہ پنجے پڑھاں گے، کہو انشاءاللہ، انشاءاللہ پنجے روٹین با مطابق با جماعت پڑھاں گے، تے 11 سجنہ رشتہ دارانو بھی نماز دی دعوت دانگ، اونچی کہو انشاءاللہ۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ نو اپنی بیوی نو آندے نے میں تینوں نبی پاک دی حدیث سناواں، توجہ ہے؟ ہن حدیث سنیا جے میرے علماء بیٹھے نے تھے گل ہور سن لو۔ آقا فرماندے نے لوگو جیڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے اگے بیان کردہ ہے، نبی پاک فرماندے نے اے میرے اللہ اس بندے دے چہرے نو ہمیشہ ترو تازہ رکھ۔ حدیثاں سنن والا، یاد کرنے والا، یاد کر کے اگے بیان کرنے والا، میرے پاک پیغمبر فرماندے نے اے میرے اللہ اوندے چہرے نو کدے کوئی دکھ تکلیف پریشانی نہ آوے۔ نبی پاک دی دعا دا حصہ بننا چاہندے اس جذبے نہ بہو، حضور دیاں باتاں نوٹ کرو۔ ابو ذر حدیث سنان لگے، اپنی بیوی نو آندے نے کرما والی ہے، ایک دن میں نبی پاک دے کول بیٹھا سا، کوئی چاند نبی پاک دے ساتھی سے بیوی کول بیٹھے نے، آقا فرماندے نے ساتھیو اے جننے تساں بیٹھے ہو تو آڈے وچوں ایک میرا صحابی انج دائے جدو سفر کردہ ہے اکثر کلا کردہ ہے،
جدوں موت آئے گی تے جنگل بیابان اندر اونوں کلے نو موت آوے گی۔ اے نبی پاک نے خبر بیان کی تھی بذریعہ وحی، نام نہیں دسیا، بس اشارہ کر دیتا جتنے تساں بیٹھے ہو تواڈے وچوں ایک میرا پروانہ انج دا اے جدوں فوت ہوئے گا تے جنگل اندر فوت ہوئے گا۔ حضرت ابو ذر آندے نے اپنی بیوی نو، او جتنے نبی پاک دے ساتھی کول بیٹھے سن او سارے آہستہ آہستہ فوت ہو گئے نے، میں کلا بچیا واں تے جنگل بیابان انج لگدا ہے او اشارہ نبی پاک نے میرے متعلق کیتا ہے، لگدا ہے او جنگل اندر میں فوت ہون والا واں۔ بیوی گل سن کے پھر رون لگ پئی، بیوی پھر روئی جاندی ہے۔ ابو ذر فرماندے نے کرما والی ہے کیوں رونی ہے ہن کی بنیا؟ رو کے آندی ہے وے ابو ذر پہلے بیماری ویکھ کے تجربے نہ رو رہی سا، ہن نبی پاک دی حدیث آ گئی ہے، حدیث مصطفیٰ کدی بھی غلط ہو سکتی، بولو ہن تے یقین ہو گئے ہیں باقی آئی تو دنیا تو چلا جانا ہے، جنازہ کون پڑھے گا، کفن دفن دا انتظام کون کرے گا؟ اس پریشانی نے روا دیتا۔ حضرت ابو ذر فرماندے نے اپنی بیوی نو اجے میں تینوں ادھی حدیث سنائی دوسرا حصہ بھی سن لے، اجے تے مکمل حدیث نہیں ہوئی، حدیث مصطفیٰ دا دوسرا حصہ۔ آقا فرماندے نے صحابیو تواڈے وچوں جڑے ساتھی بیٹھے ہو ایک بندہ جنگل اندر کلا فوت ہوئے گا تے جدوں او فوت ہو جائے گا اون دے مرن دے کچھ دیر بعد، وفات دے کچھ دیر بعد گزرن والا ایک قافلہ گزرے گا، اس فوت ہون والے دا نماز جنازہ پڑھے گا، کفن و دفن دا انتظام کرے گا، انہوں دفن کر کے وہ قافلے والے دعا بھی کر دیں گے۔ ہن حدیث مکمل ہوئی ہے، حدیث مکمل کر کے ابو ذر رضی اللہ تعالیٰ نو اپنی بیوی نو آندے نے کرما والی یہ سن لے، نبی پاک دیاں باتاں کدی بھی غلط ہو سکدیاں نہیں۔ ہن اپنی بیوی نو سمجھا رہے نے جے حدیث مصطفیٰ دا پہلا حصہ میرے متعلق جنگل اندر فوت میں ہونا ہے، کلیاں میں جنگل اندر فوت ہونا ہے تے پھر میری وفات دے بعد کچھ دیر انتظار کریں، کیونکہ نبی پاک نے فرمایا سی جیڑا جنگل اندر فوت ہوئے گا ان دی وفات دے کچھ دیر بعد گزرن والا قافلہ فوت ہون والے دی نماز جنازہ ادا کرے گا۔ ابو ذر اپنی بیوی نو آندا ہے جے فوت میں جنگل اندر ہو جاواں، آقا دیاں باتاں سچیاں نے، کدی حضور دی بات غلط نہیں ہو سکتی، جے حدیث دا پہلا حصہ میری طرف ہے تے پھر دوجا حصہ بھی میری طرف کیوں؟ انتظار کریں، انتظار کریں، جے میں فوت ہو جاواں میرے جنازے دے بعد، میری موت دے بعد کوئی نہ کوئی جنازہ پڑھن والا قافلہ ضرور آئے گا۔ حضور نے اے خبراں دتیاں سن صلی اللہ علیہ وسلم، اے باتاں کردیاں حضرت ابو ذر فوت ہو جاندے نے، انا للہ و انا الیہ راجعون۔ کیسی اچھی موت ہے، نبی پاک دی حدیث بیان کردیاں موت آئی، آئے آئے خدا دی قسم کوئی شراباں پیندے مر جان گے، کئی جوا کھیل دے مر جان گے، کئی انڈیا دے کنجر تے کنجریاں سن دے کناں اندر لپیاں انجی مر جان گے، کرے ڈرامہ ٹی وی ویندا پیا، کرکٹ ویندا پیا، ادھر اذان شروع ہو گئی ہے، آندا منڈیاں نو نیاڑیاں نو دروازہ بند کرو، آواز آ رہی ہے میں ڈرامہ ویکھ رہے ہیں، انا للہ و انا الیہ راجعون۔ ڈرامہ ٹی وی بند نہیں کردا، کمرے دا بیٹھک دا دروازہ بند کرا دیندا ہے، استغفر اللہ۔ چوکاں دے اندر گانے موسیقی باواز بلند اچھی اچھی نمازیاں رائیاں نو پریشانی،
اور خدا دی قسم جوانو جینا چوکاں من مرضی کر دے ہو ایک وقت آنا ہے انہاں چوکاں چو تیرا جنازہ بھی گزر کے جانا ہے انہاں چوکاں چو تیرا جنازہ گزر کے جائے گا جتھے آج من مرضیاں کرنا ہے کچھ رب کل ڈر جا شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری کو رحمت اللہ علیہ ایتھے بڑی پیاری گل کر گئے نے قبران دے ٹیر او چیرے نے دس تھلے بس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے دو جگدہ بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ ایک کوئی پھیرا ہے اتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیں انہیں مکھ موڑے نی کئیاں ہتھی پتر توڑے نی اے اجڑے آندہ بیڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ ایک کوئی پھیرا آئے بچے روندے اپنی ماوانو ماوان دیاں ٹھنڈیاں چھاوانو نہیں رہنا محل منارانے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ ایک کوئی پھیرا آئے جدوں آخری آوے سا اللہ اسا پڑھ دے ہوئی لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ سانو فقط سہارا تیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ ایک کوئی پھیرا ہے حضرات میں گزارش کر رہے ہیں ہر بندے نے ساڑھے نا علاقے دے ایک بزرگ عالم دین 40 سال ایک مسجد اندر نمازاں جمعے پڑھائے 40 سال کنے سال حضرات تقریباً کوئی 65-70 سال دا بابا 40 سال دین دا کم کرنے والا ایک دن مغرب دی جماعت کروائی تے جماعت دے بعد نا نمازیاں نو بابا جی کہن لگے نمازیو جماعتیو میری طبیعت خراب ہے تے میں عشاء دی نماز ہونے ہی پڑھن لگا جے تسی آ جاؤ عشاء ٹائم تے اپنی جماعت کروا لے آجے میری طبیعت خراب ہے ہو سکتا ہے عشاء ٹائم نہ آیا جائے تے بابیاں کہتا کوئی گل نہیں بزرگ جو ہے بیمار ہے پڑھ لو عشاء دی نماز مغرب نال جمع کر کے کرے گئے خدا دی قسم لوگو عشاء دی اذان شروع ہوئی تے بابا جی دی روح پرواز ہو جاندی ہے عشاء علی مسجد اندر نہیں آ سکے نماز تو پہلے ہی انتقال کر جاندے نے میں عرض کرنا چاہنا اے جے اچھی موت خدا دی قسم انج دی موت ادھر روح نکلے ادھر جنت دے 8 دروازے کھل جان او خوش قسمت نے جنہوں موت آئی ہے نماز پڑھ دیا سجدے دی حالت اندر آئی ہے او خوش قسمت لوگ نے آسان دیں دیا جڑے دنیا تو تر گئے عمرہ کر دیا تر گئے حج کر دیا تر گئے آقا فرماندے نے جڑا عمرہ حج کر دیا فوت ہو جائے گا کل قیامت نو قبر چ اٹھایا جائے گا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اے تلبیہ پڑھدا ہویا قبر چوں اٹھایا جائے گا اللہ کرے رب خاتمہ بالخیر کر دے آمین کو ابو ذر نے حدیث مصطفیٰ سنائیے ایتھے روح نکل گئی موت آ گئی ہے انا للہ و انا الیہ راجعون بیوی پریشان ہے ہن انتظار اندر کوئی قافلہ آئے
काफिले नूं वेखण वास्ते दौड़ के पहाड़ ते चढ़ जाती है। पहाड़ी ते चढ़ के उच्ची जगह ते दूर दूर तक नजर मार दिए, कोई काफिला नजर नहीं आया। लाशा खैमे अंदर अबू जर दा पिया है। बीवी दौड़ के फिर आ गई, खावन दे कोल लाश पई हुई है। लाश नूं वेंदी है, अखा जुजारो कतार आंसू जारी ने। फिर पहाड़ी ते चढ़ जाती है। काफ़ी देर गुजर गई। हजरात जदों काफ़ी देर गुजर जाती है, एक गुजरन वाला काफिला गुजरदा पे है। अबू जर दी बीवी ने मंजर वेखिया, दूरों ही वेख के अपना दुपट्टा लहराया। की मानी, काफिले वाले हो आओ मेरी मदद करो। दुपट्टा लहराया, काफिले वाले समझ गए कोई बंदा मदद वास्ते पुकार रहा है। एक करीब आए, वेंदे ने इते औरत जाते, आंदे ने बीबी गल की है। बीबी रो के आंदी काफिले वाले हो मैं अबू जर दी बीवी हाँ, अबू जर फौत हो गए ने और लाशा पिया होया है। मैं बेयारो मददगार औरत जात कली हाँ, अबू जर दा जनाजा पढ़न वाला कोई नहीं। इन्हें रो के दसिया कि अबू जर नबी पाक दे सहाबी रज़ी अल्लाह तआला नो फौत हो गए ने और लाशा पिया होया है। ए गल सुन के काफिले विचों, इस काफिले दे विचों, इस काफिले दा सिपा सलार छोटे जे कद वाला बंदा जल्दी ना लोगों को पिछा हटांदिया अगे आया। अगे बढ़ के बोल के आंदा बहना परेशान नहीं होना, पर्दा करके साइड ते होके बह जा। मैं अबू जर दा भाई नबी पाक दा सहाबी अब्दुल्ला बिन मसूद आ गया वहां, अपने भरा दा जनाजा भी पढ़ांगा, कफनो दफन दा इंतजाम भी करांगा। हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला नो नबी पाक दे अजमतां शाना वाले सहाबी अगे बढ़े। अबू जर नू गुसल दिता है, कफन पहनाया है, जनाजा खुद पढ़ाया, इते दफन करके दुआवां करके तुर गए। मियाँ मैं दसना चाहना जेड़ियां पशीन गोइयां, जेड़ियां खबरां नबी पाक दी ज़बानों निकलियां ने, अल्लाह पाक ने वो खबरां पूरियां कर दित्तियां ने। क्यों ना खबरां पूरियां होंदियां। इन हुवा इल्ला वहयुन यूहा। हुजूर दी कोई भी गल गलत हो सकती, बोलो। तीन बातें मैं कर चुकिया, चौथी गल सुन लो। एक नबी पाक दी बीवी है जिंदा नाम मैमूना है रजी अल्लाह, सैयदा मैमूना आखो रजी अल्लाह तआला अन्हा। हजरत अब्बास दी बीवी ते सैयदा मैमूना सकियां बहना ने। हजरत अब्दुल्ला बिन अब्बास नबी पाक दे चचा दे पुत्र ने। हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला नो अब्दुल्ला दी सैयदा मैमूना आंटी खाला लगदियां ने। की लगदियां ने? मासी लगदियां ने। मासी मां जैसी हुंदी है, मासी। दलील की है? एक बंदा नबी पाक को लाया, आके आंदा सुनियो अमल दसो कि रब गुनाह मुआफ कर देवे। आका फरमांदे ने क्या तेरी अम्मी जिंदा है? क्या तेरी अम्मी जिंदा है? आंदा सोनियो मेरी अम्मी ते फौत हो गई है। जिन्हां दी मावां तुर गई, अल्लाह पाक आखरत दी मंजिल आसान करे। उच्ची आमीन को। जिन्हां दी मावां जिंदा ने अल्लाह खिदमत दी तौफीक दे, जिन्हां दी तुर गई कब्रां नूं जन्नत दे बाग बगीचे बनाए। मावां वर्गा जगते कोई नहीं होर मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां टोर मियां। मावां वर्गा जगते कोई नहीं होर मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां
टोर मियाँ मां मरे ते पुत्र कल्ले हो जांदे मां मरे ते पुत्र कल्ले हो जांदे कई वेखे ने रो रो झल्ले हो जांदे है खुश किस्मत मापे जिस दे कोल मियाँ नहीं ते पुछो उन्हां जेड़े बैठे ने मावा टोर मियाँ मावा वर्गा जगते कोई नहीं होर मियाँ नहीं ते पुछो उन्हां जेड़े बैठे ने मावा टोर मियाँ मां मरे ते लागे कोई नहीं बहिंदा मां मरे ते लागे कोई नहीं बहिंदा मावा बाजू लुक लुक रोना पैंदा लंघदी बाकी सारी जिंदगी बोर मियाँ नहीं ते पुछो उन्हां जेड़े बैठे ने मावा टोर मियाँ मावा वर्गा जगते कोई नहीं होर मियाँ नहीं ते पुछो उन्हां जेड़े बैठे ने मावा टोर मियाँ नबी पाक पुछदे ने क्या तेरी अम्मी जिंदा है आंदा सोहणियो मेरी अम्मी फौत हो गई है आका फरमाते ने तेरी अम्मी दी बहन तेरी आंटी खाला मासी कोई जिंदा है आंदा जी सोहणियो मेरी मासी आंटी जिंदा है आका फरमाते ने फबिर्रहा जा चला जा अम्मी दी बहन आंटी खाला दी खिदमत तू कर ले रब तेरी जिंदगी दे सारे गुनाह आपे ही मुआफ कर देवेगा मासी मां जैसी हुंदी है मासी मां जैसी हुंदी है मां दी मिठड़ी बोली सी ना ठार दिए पुत्र कह के मां जद वाजा मार दी मां दी मिठड़ी बोली सी ना ठार दिए सोना कह के मां जद वाजा मार दिए ख्वाब दे विच भी जेकर पुत्र डर जावे मां ड्यूटी देंदी पैरे दार दिए मां दी मिठड़ी बोली सी ना ठार दिए इन्नी अंगूड़ियां झावां जग बिच लभदियां नहीं तुर जान एक बार ते मावां लभदियां नहीं मां दे वांगो किन्ने दर्द वंडोना एवें बुआ खट के दस किन्ने आना है एवें रोले पाना कावा लभदियां नहीं तुर जावन एक बार ते मावा लभदियां नहीं। मैं अर्ज करना चाहना मासी मां जैसी मासी मां जैसी हुंदी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बीवी मोमना दी मां इंदा नाम मैमूना है रजी अल्लाह तआला अन्हा। मेरे आका दुनिया तो तशरीफ लै गए ने ये मक्के अंदर अपने पांजे अब्दुल्ला बिन अब्बास कोल इत्थे जिंदगी गुजार रही। बीमार ने लोग आंदे ने नबी पाक दी बीवी ते मोमना दी मां मोमना दी मां सैयदा मैमूना अज नहीं ते कल कल नहीं ते परसों बस दुनिया तो चलियां जान गियां। बस बीमार ने हुण दिन थोड़े ने दिन गुजरते जा रहे ने बीमारी काफ़ी
لوگاں دا اندازہ غلط ہو رہا ہے اماں جی دنیا تو نہیں گئیاں اجے فوت نہیں ہوئیاں ایک دن حضرت عبداللہ بن عباس پریشان نے سیدہ میمونہ دیا نے بیٹا بیماری دی شدت اندر کی گل لے فرمایا ڈاکٹر حکیمہ جواب دے دیتا ہے حکیم ڈاکٹر آندے نے بس تواڈی خالہ نبی پاک دی بیوی مومنہ دی ماں پل دو پل کڑی دو کڑی دی مہمان نے دنیا چھوڑ کے چلیاں جان گیاں سیدہ میمونہ آندھی ہے پتر اے میرے پانجے مکے اندر ایتھے مینوں موت خدا دی قسم نہیں آئے گی توجہ ہے توجہ کرو میں نتیجے تے پہنچن لگنا سیدہ میمونہ دیاں نے ایتھے مینوں موت نہیں آئے گی پانجا حیران ہو گیا کہ ڈاکٹران جواب دے دیتا تسی کہنا موت نہیں ہونی اماں جی گل کی ہے سیدہ میمونہ دیاں نے پتر تسی ڈاکٹران حکیمان دی گل کر دے ہو ایتھے میں تو انو نبی پاک دی ایک حدیث سناواں میں بھی تو انو سناواں سنا دیں اماں جی فرمان دیاں نے میں نبی پاک دی حدیث سناواں پانجا رو کے اندر جی اماں جی فرماؤ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ اپنے پانجے عبداللہ بن عباس نو آندیاں نے اے بیٹا مکے نو آندیاں ایک جگہ ہے حضرات میری طرف کھیا جے تسی جدوں مکیوں نکل کے مدینے نو جاؤ عمرہ کرن واسطے مکے شہر تو کوئی کم از کم 20 کلومیٹر حضرات مدینے نو جاندیاں ایک جگہ دا نام ہے سیدہ میمونہ کو رضی اللہ علماء گل ذہن ہے کوئی نام آ جاندی ایک جگہ دا مقام بڑا مشہور ہے جدو عمرہ کرن جاؤ نا تے حاجی مکیوں مدینے نو جان تے جدو 20 کلومیٹر سفر طے ہو جاندہ ہے اس جگہ تے او بس والا گڈی والا آندہ ہے اے قبرستان مین روڈ تے کھبے پاسے اے جگہ ویکھو اے او مقام ہے جتھے نبی پاک دی بیوی سیدہ میمونہ دی قبر رضی اللہ تعالی عنہ مرضی اللہ پاک دیئے اچانک اس جگہ دا نام میرے ذہن چو نکل گیا ہے اے سنیاں جے گل تیان نال سیدہ میمونہ نے جگہ دا نام لیا فرمایا پانجے اوتھے قافلے نے پڑاؤ ڈالیا خیمہ لگ گیا نبی پاک نے میرے نال خلوت اختیار کی تھی آقا فرماندے نے میمونہ اے او جگہ ہے جتھے تینوں موت آئے گی زندگی دے آخری سا ایتھے مکنے نے اے نبی پاک نے خبر بذریعہ وحی دیتی ہے سیدہ میمونہ دیاں نے میرے پانجے مکے اندر موت نہیں آئے گی مدینے نہیں جس جگہ دی نشاندہی نبی پاک نے کی تھی سی اوتھے لے چلو مکیوں مدینے نو جاندیاں کوئی 20 کلومیٹر یا ایندے نالو زیادہ ہے حضرات جدو اس مقام تے پہنچے خدا دی قسم سیدہ میمونہ نو لٹا دیتا گیا طبیعت خراب ہے کچھ دیر ہوئی ہے اوتھے اللہ پاک دا فیصلہ تے حکم آ جاندہ ہے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون جتھے نبی پاک نے پیشین گوئی فرمائی اوتھے ہی موت آئی اج بھی چلے جاؤ اکثر نبی پاک دیاں بیویاں انہاں دی قبر مدینے اندر کئیاں دی مکے حضرات سہا مقام صرف جے یاد آ گیا ہائے اللہ دی مرضی ہے نا سین اگے رات اینڈ تے فے مقام صرف کی نام ہے سین دے نال حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی جو برات دیاں جدو نبی پاک نے کیا نا پوچھیا تے حضرت عائشہ فرماندیاں نے مینو حضرت یعقوب علیہ السلام دا نام بھول گیا تے کہہ دیتا یوسف دے ابے والا حال ہے میرا فصبر جمیل
اوتھے سیدہ عائشہ حضرت یعقوب علیہ السلام دا نام بھول گئیاں سن تے میں حدیث مکمل کیتی ہے تے اللہ پاک نے جگہ دا نام میرے ذہن چ پا دیتا ہے مقام صرف جدو تسی سیرت دی کتاباں دے اندر حضرت میمونہ دی قبر پڑھو گے تے اے مقام صرف لکھیا ہونا ہے جڑے حاجی عمرے تے گئے نے انہاں نوں پتہ ہے مکے تو مدینے جاندے ہیں رستے اندر ایک بہت بڑا قبرستان ہے دیگر لوگاں دیاں قبراں نے تے سیدہ میمونہ نبی پاک دی بیوی رضی اللہ تعالی عنہا دی اوتھے قبر ہے اوتھے ہی فوت ہوئیاں اوتھے ہی جنازہ پڑھ کے دفن کر دیتا گیا ہے حضرات میں 4 بات عرض کیتیاں نے مسئلہ ثابت کرنے دی کوشش کر رہے ہیں کہ ان ہوا الا وحی یوحا تھک گئے ہو بس کریے 5ویں حدیث آخری گل 5ویں نمبر تے حضرت سراقہ بن مالک آکھو رضی اللہ تسی بولے نہیں میں نے انج لگتا ہے جی میں تساں تھک گئے ہو سراقہ بن مالک رضی اللہ تعالی ادھر میری طرف دیکھو اے آکے حکم سارے من رب دے زندگی دے سا نہیں مل لب دے مل لب جاندے ہے آکے حکم سارے من رب دے زندگی دے سا نہیں مل لب دے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا دال آکھے دین دی پہچان کر لے موت کھڑی سر تے دھیان کر لے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا سراقہ بن مالک بیمار ہو گئے آخری ساہ نے طبیبان ڈاکٹرانوں چیک کرایا گیا ڈاکٹر آندے نے بس خدمت کر لو زندگی تھوڑی ہے ان قریب سراقہ بن مالک فوت ہو جان گے صحابی نے آکھو رضی اللہ کہہ دیو نبزہ رہن حکیمان دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی چاچے تائے تے ماں پیو رون پئے سورے سالے بھی بہتیاں کھون پئے اج بھائی آکھن ساڈی بام پج گئی کمر برڑے باپ دی چک جانی جنہ دے ابے جیوندے نے رب خدمت دی توفیق دے تے جنہ دے ابو تر گئے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے آمین کہو اون دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اون دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں غصے وچ بھی باپ محبت کردا اے
سب کچھ جردا ہے خدا دی قسم ابو جی گرمی اندر جلدے نے اولاد لی محنت کردے نے سردی دیاں ٹھٹھر دیاں راتاں دے اندر ابا محنت کردا ہے شوگر دا مریض ہارٹ پرابلم ہزاراں بیماریاں نے دن رات اولاد لی محنت کردا کیوں بچیاں دی وردی چنگی سکول چنگے تعلیم اچھی کل نو میرے بچے جوان ہو کے کسے دے اگے ہاتھ نہ پھیلان خدا دی قسم لوگو جنہاں دے ابو تر گئے نے یتیم بچے چھوٹے چھوٹے بچے گھراں دا نظام نہیں چل رہا ہوٹلاں تے برتن مانج دے نظر آ رہے نے ابو تر گیا گھر دا نظام نہیں چل رہا لاری اڈے جتی پالش کر دے نظر آ رہے نے ابو تر گیا حضرات میری طرف کھیا جے دکھاں نے گھیر لے آئے میں کئی وری اگے کیا اج پھر کہہ دینا اج جس دور چو گزر رہے ہیں اپنی کمائی نال تے اپنی پوری نہیں پیندی خدا دی قسم موجاں تے ابو دی کمائی تے ہوندیاں نے جڑے لاڈ محبت جڑیاں فرمائشاں ابا پوریاں کر دیندا ہے ابے دے بعد او فرمائشاں پوریاں نہیں ہوندیاں غصے وچ بھی باپ محبت کردائے تپاں بارش پالے سب کچھ جردائے سنگنے رخ دے وانگوں کاٹے رخ دے وانگوں چھاواں باپ دیاں کاٹے رخ دے وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے سایہ کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں حضرات میری طرف کھیا جے باپ دے سر تے تیاں موجاں مار دیاں باپ دے سر تے تیاں موجاں مان دیاں ٹر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیاں اپنے ویر بھی نہ دے آکھے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں میں گزارش کرنا چاہنا جنہاں دے ماپے جیوں دے رب خدمت دی توفیق دے وے آج ایک انٹرویو تے خبر آئی ہے جنگ شہر دا واقعہ پتر نے ابے کل خرچہ منگے انہیں کیا پہے کوئی نہیں چوریاں مار مار کے باپ نو بد نصیب پتر نے قتل کر دیتا ہے جلال پور پیر والا پچھلے مہینے زمین دا تنازع پتر نے چھریاں مار مار ابے نو قتل کر دیتا خدا دی قسم لوگ کو میرے علماء بیٹھے نے آقا فرماندے نے انہوں نے پوچھے آجے آقا فرماندے نے الوالدو اوسط ابواب الجنہ باپ جنت دا مین گیٹے امیاں باپ جنت دا مین دروازہ ہے اسے ابو نو نہ ستایا کر خدا دی قسم اولاد دے ماں باپ واسط ماں باپ اتنا مخلص رشتہ ہے جگ دے اندر اور کوئی رشتہ کوئی نہیں بچیاں نال ساری دنیا پاویں حسد کرے ابا کدی بھی حسد نہیں کرتا امی کدی بھی بچیاں نال حسد نہیں کرتی
ओए बाप जिंदा होवे फिकर हुंदी नहीं औलाद नू, करे रखवाली कोई तोड़े ना गुलाब नू। इन्ना बाग दियां बूटियां नू कदी भी ना सुकावी रब्बा, बाप दा विछोड़ा तू किसे नू ना पावी रब्बा। हजरत मैं गल मुकावा सुराका रजी अल्लाह तआला नो, बच्चे रो रहे ने कि अब्बू जी बा दुनिया तो चले ने। सुराका बिन मालिक नु होश आई, पूछया बच्चे गल की आंदे ने? अब्बा जी डॉक्टर जवाब दे दिता है। सईदना सुराका आंदे ने परेशान ना होवो, ना रोवो, इत्थे मैं तुहानू एक नबी पाक दी हदीस सुनावा। मैनू बोल के दसो 40 चक वाले हो तुहानू सुनावा, होवे कि ना होवे? हदीस मुसवा होवे कि ना होवे? बच्चे आंदे ने अब्बा डॉक्टर जवाब दे दिता, तुहाडे बाबा जी पल दो पल दे मेहमान ने, फौत होने वाले ने। सईदना सुराका आंदे अजे अज मैनू मौत नहीं आएगी, मौत अज नहीं आएगी। घर वाले आंदे ने डॉक्टर के है, ते सईदना सुराका आंदे ने तुसा डॉक्टर हकीमां दे तजर्बे दी गल करदे हो, मैं नबी पाक दी क्या तुहानू हदीस सुनावा? तुसीं भी बोलो, हदीस सुनावा। घर वाले आंदे ने फरमाओ। हजरत सुराका बिन मालिक आंदे ने नबी पाक जदों मक्कियों हिजरत करके मदीने गए, गल लंबी है, मैं पीछे घोड़ा दौड़ाया, नबी पाक तक पहुंच गया, उथे मेरा घोड़ा जमीन अंदर धंस गया। नबी पाक ने एक पशीन गोई फरमाई सी, हजरत सुराका मुसलमान भी हो गए, सहाबी रसूल भी हो गए रजी अल्लाह तआला नो। मेरे आका ने पशीन गोई दी, सुराका उतनी देर तक तेनू मौत नहीं आएगी जब तक तू अपने बाजुआं दे अंदर सोने दे कंगन ना पा लवे। आका फरमाते ने कैसर किसरा फतह होएगा, कैसर किसरा फतह हो जाएगा, इस्लाम दे झंडे गढ़ दिते जाएंगे, माले गनीमत आएगा, उस माल अंदर सोने दे कंगन आएंगे, वो कंगन तू बाजुआं अंदर पाएगा। जब तक गल पूरी ना हो जाए ओंदे तू पहले तेनू मौत आ सकती। सुराका फरमाते ने अजे कैसर किसरा फतह नहीं होया, मैं कंगन कोई नहीं पाए, एवें किवें पहला मैनू मौत आ सकती है? मैनू मौत नहीं आएगी, पहला नबी पाक दियां गल्लां पूरियां होणगियां। क्यों? इन हुवा इल्ला वहयु, फरमाया अजे हुजूर दियां गल्लां पूरियां होइयां नहीं, ते मेरा ईमान है नबी पाक ने जो फरमा दिता सच है, पहले गल्लां पूरियां होणगियां, बाद अंदर मुलाकात होएगी। थोड़े दिन गुजरे, बीमारी मुक गई, सुराका ठीक हो गए, अल्लाह की रहमत ना तंदुरुस्ती मिल गई। दिन गुजरते जाते ने, उमर बिन खत्ताब का दौर आया, आखो रजी अल्लाह तआला नो, हजरत उमर का दौर आया, कैसर किसरा फतह हो जाता है, माले गनीमत आया, इस माल अंदर सोने दे कंगन भी आए ने, मस्जिद नबवी मदीना, उमर बिन खत्ताब ते दीगर चंद नबी पाक दे सहाबा मौजूद ने, इन्हां दे अंदर सुराका भी बैठे ने। हजरत उमर उठ के सोने दे कंगन चुक के अपने बाजुआं अंदर पाए, कंगन पूरे नहीं आए, बोलो कंगन पूरे नहीं आए। हजरत उमर फरमांदे रहे साथियों बारी बारी कंगन पाओ, जिन्हों पूरे आ जाएंगे वो ले जाएगा, किसी ने पूरे नहीं आए। हजरत लोग चेक करते रहे, किसी ने छोटे थे किसी ने बड़े, दे टाइम गुजरता जा रहा, सारे चेक किया, किसी ने भी कंगन पूरे आए, बोलो किसी को कंगन पूरे नहीं आए। हजरत सुराका बिन मालिक इसे मजलिस के अंदर बैठे ने, गल सुनिया जे उमर बिन खत्ताब ने कंगन चेक किए, दीगर साथियों ने किसी को भी सोने दे कंगन पूरे नहीं आए। हजरत सुराका ते नजर पई, उमर बिन खत्ताब आंदे ने सुराका यार उठ पै, तू जरा सोने दे कंगन चेक करना। सुराका उठ के बिस्मिल्लाह पढ़ी, कंगन चुक के बाजू अंदर पाए, रब ने फिट भी कर दिते, फबा भी दिते, सजा भी दिते ने, पूरे आ गए, फिट हो गए। उमर बिन
खत्ताब नाले रो रहे ने ते नाले आंदे ने सुराका कंगन तेरे ने तू ले जा कंगन तू ले जा। रोई जाते ने उमर बिन खत्ताब साथी आंदे ने उमर क्यों रोंदे हो? उमर फरमांदे ने नबी पाक दे कोलों मैं सुनिया सी एक वक्त आएगा सुराका कैसर किसरा फतह होएगा सोने दे कंगन आणगे किसे नू पूरे नहीं आने सुराका बिन मालिक नू पूरे आणगे। उमर रो के आंदे ने जिस नबी ने गल फरमाई खुद ते दुनिया तू तशरीफ लै गए उस मुर्शद दियां गल्लां मेरिया अखां दे सामने पूरियां होइयां ने। ए मंजर वेख के मैनू अखां चों आंसू निकल पे ने रोन आ गया कि नबी पाक तुर गए आका दियां बातां रब ने पूरियां कर दित्तियां ने। क्यों ना बातां पूरियां हुंदियां इन हुआ इल्ला वाहयुन पंज गल्लां कीतियां ने तुहाडे नाल इक्को ही मसला समझाने की कोशिश की है। खुदा दी कसम जिवें कुरान दियां ऐतां उंज नबी पाक दियां जिहड़ी गल आप फरमा देन एक इंच भी वो बात अगे पिछे हो सकती राई दे दाने बराबर भी फर्क हो सकता। ये ईमान हर मोमन का होना चाहिए और है अल्हम्दुलिल्लाह साडा ते जे कमी कोताही रब मुआफ करे। खुदा दी कसम साडा नबी पाक मुर्शद पाक दी ज़बान ते पुख्ता ईमान है फिर ही कामिल ईमान ते मोमन बंदा बनेगा जदों ए यकीन करेगा कि नबी पाक दियां बातां इंज ने जिवें कुरान दियां ऐतां हुजूर जो फरमा देनो कदी भी गलत हो सकता नहीं। हजरात आपने फरमाया मेरे बाद एक रवायत अंदर आउंदा 30 या कमो पेश आपने फरमाया कज़ाब झूठे नबूवत का दावा करने वाले आएंगे ला नबी बादी। आपने फरमाया मेरे बाद नबूवत का दरवाज़ा बंद है क़यामत तक कोई नबी नहीं आएगा। कज़ाब आएंगे झूठे आएंगे दज्जाल कादियानी आएंगे लेकिन कोई हुजूर दे बाद सच्चा नबी आ सकता। जो आपने फरमाया सी उंज ही होया बड़े बड़े दावे किते झूठे सब जहनमी ते लानती बदनसीब ने। साडे मुर्शद पाक दे बाद कोई भी सच्चा नबी आ सकता। हजरात बंदा ट्रेन ते बवे इस्लामाबादों लाहौरों रस्ते अंदर खानेवाल ते मुल्तान फिर बहावलपुर फिर इस तरह रहीम यार खान कराची दे अगे समंदर है कराची दे अगे जगह जगह स्टेशन ने कराची आखिरी स्टेशन है उनके अगे समंदर है। जे ट्रेन अगे जाए तो कि पानी च जाना है कि जाना है पानी च डुब जाना है। हजरात ये जड़ा नबूवत का सिलसिला चले है हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम तो हज़रत नूह हज़रत इब्राहीम इस्माइल इसहाक याकूब अलैहिस्सलाम यूसुफ अलैहिस्सलाम नबूवत का सिलसिला चलदियां हजरात कदे इदरीस अलैहिस्सलाम सुलेमान अलैहिस्सलाम हज़रत ईसा अलैहिस्सलाम नबूवत का सिलसिला चलदा आखिरी स्टेशन मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात नबी पाक दे बाद जेड़ा मजीद नबूवत अगे चलाएगा वो जहन्नम अंदर डिग जाएगा। हुजूर दे बाद कोई भी नबी आ सकता। जिमें कराची दे बाद अगां आखिरी स्टेशन अगे पानी च डुबन वाली मरण वाली गल हुजूर दे बाद फिर अगे कोई नबूवत का सिलसिला चलाए वो जहन्नम का बालन बनेगा क्योंकि आका फरमा गए ला नबी बादी मेरे बाद हुण कोई भी रब दा नबी आ सकता नहीं। हजरात टाइम काफ़ी हो गया अल्लाह मेरी थोड़ी हाज़री कबूल फरमाए आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अज दी रिकॉर्डिंग शाहीन इस्लामिक सेंटर साहिवाल यूट्यूब तो पूरा अज का प्रोग्राम मिल जाएगा। अल्लाह मेरी थोड़ी अज की हाज़री कबूल फरमाए। 31 मार्च हाँ 15 मार्च 15 मार्च बंद हो गया। मौलाना एजाज साहब बैठे ने इन्हां दे कोल की नाम पिंड दा खोलो 127 मगरब इशा दे बाद खतीब पाकिस्तान कारी अहमद हसन साजिद साहब हाफिज़हुल्लाह ताला 127 खताब फरमाएंगे।
मौलाना सिबगतुल्लाह आहसन इलाहाबाद ठीक मोड़ वाले वो भी खिताब फरमान गए 15 मार्च बरोज सोमवार, ये तारीख याद रहेगी। अगे फिर 31 मार्च बरोज बुध मगरब के बाद 127 नवाल इन्हां दे कोल ही खतीबे पाकिस्तान कारी मोहम्मद यासिन बलोच हाफिज़हुल्लाह ताला उन्हां दा बेटा हफीज़ुररहमान बलोच, उन्हें पहले बयान करना है मगरब के बाद, तो उन्हां दे बयान के बाद फिर इंशाअल्लाह मेरा बयान होना है 31 मार्च बरोज बुध। इंशाअल्लाह मैं भी इन्हां कोल हाज़र होवांगा। मगरब के बाद ये 2 बयान होंगे, आओगे इंशाअल्लाह? दुआ कर दी जिन्हें इंतजाम किया है, तावन किया है, अल्लाह पाक रिज़क कारोबार अंदर बरकत दे। जेड़े साढ़े फौत हो गए अल्लाह पाक कब्रां नूं जन्नत दे बाग बगीचे बनाए, ते जेड़े बीमार ने अल्लाह पाक तंदुरुस्ती दे। मौलाना कारी अदनान नातिक साहब हफीज़हुल्लाह ताला ए मस्जिद इंतजामिया अल्लाह पाक सबना दे रिज़क कारोबार ईमान सेहत अंदर बरकतां दे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। या हय्यु क़य्यूम बिरहमतिका अस्तगीस अज़िल बास रब्बन नास वशफि अंता शाफ़ी ला शिफ़ा इल्ला शिफ़ाउका शिफ़ाअन ला युग़ादिरु सक़मा। या अल्लाह बीमारां नूं शिफ़ा अता फरमा, मकरूज़ बंदियां दे कर्ज़े दूर फरमा, परेशान बंदियां दी परेशानी दूर फरमा। या अल्लाह कारी अदनान साहब जमात पूरी मेहनत मुहब्बत कबूल फरमा। जिन्हें भाइयों प्रोग्राम वास्ते तावन किया, रिज़क कारोबार माल अंदर बरकतां दे। या अल्लाह साढ़े मोहतरम भाई मौलाना मुहम्मद सईद ज़िया साहब 49 आरफ वाले तो भाई नूं तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे दे। भाई सईद साहब दियाँ उलमा नाल मुहब्बतां कबूल फरमा। या अल्लाह जिन्हें बच्चियां कुरान पढ़िया कामयाब फरमा। या अल्लाह जिन्हें पढ़ाया असातिज़ा दी मेहनत कबूल फरमा। या अल्लाह जितने उलमा तोलाबा मेरे भाई बैठे ने राज़ी हो जा। मेरिया मावा बहना बेटियां ख़वातीन आईयां ने, ख़वातीन इस्लाम ते राज़ी हो जा। या अल्लाह मेरे बुजुर्ग सफ़ेद दाड़ियां वाले बाबे बैठे इन्हां ते भी राज़ी हो जा। या अल्लाह जेड़े बुजुर्ग दुनिया तो तुर गए कब्रां नूं जन्नत दे बाग और बगीचे बना दे, उच्ची आमीन कहो। या अल्लाह जिंदी अम्मी अब्बू जो जो फौत हो गए ने सबना नूं मुआफ़ कर दे। या अल्लाह साडे मुल्क पाकिस्तान दियां सरहदां बार्डरां दी हिफाजत फरमा। या अल्लाह साडी पाक फौज पाक आर्मी दी मदद फरमा। आर्मी दे नौजवान सिक्योरिटी इदारे मुआफिज इदारे तमाम इदारियां दी हिफाजत फरमा। ए वीडियो वाले कैमरे वाले साउंड वाले या अल्लाह इन्हां सारियां ते राज़ी हो जा। साउंड वाले दे रिज़क कारोबार अंदर बरकत दे। मैनू जो थोड़ी तकलीफ हुई मैं कोई 4 गुजारिशां कर दित्तियां ने, महसूस नहीं करना। मैं उन्हां दी सलाह वास्ते जो मेहनत करेंगे इंशाअल्लाह साउंड इतना अल्लाह पाक तरक्की देवेगा कि लोग महीना महीने पहले बुक करेंगे, टाइम ही नहीं लभना है। ये सारी मेहनत की ज़रूरत है। अल्लाह पाक साउंड वाले दियां मेहनतां कबूल करे, इहदे कोल भी दीन दा काम ले। आमीन को उच्ची कहो आमीन। वीडियो वाले भाई जेड़े उलमा कुर्सियां दे बैठे सामीन मस्जिद सेन और हाल अंदर जितने भी मेरे भाई आए ने अल्लाह सबना ते राज़ी हो जाए। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम व सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही मुहम्मद व अहलि बैति अजमाइन बिरहमतिका या अरहमर राहिमीन।